اک اعلان سماعت فرما لو۔ چوکی سکھے کی دے اندر اک شبیر میڈیکل کارڈیالوجی، ہارٹ دے متعلقہ اک ہاسپٹل ہے، اوہ مینوں سنگی ملے نیں جمعے توں پہلے۔ انہاں نے کہیا کہ ایہہ جیہڑا ہفتہ ہے نا کل، جیہڑے سنگی کل علاج ساڈے کول کروان آن، اوہ فری کیمپ لگا رہے ہاں۔ صرف ہارٹ دا ہی نہیں، معدے دا، جگر دا، جتنی وی بیماریاں نیں، صرف اکھاں توں علاوہ باقی تمام امراض the free علاج اور فری دوائیاں دیاں گے۔ اور ایہہ بہت بڑی اچھی بات ہے کہ اس مہنگائی دے دور وچ اگر کوئی کسے غریب نوں فری دوائی لے کے دیندا ہے تے ایہہ بڑا کمال ہے، ایہہ بڑی اچھی بات ہے۔ کل 10 بجے توں 2 بجے تک ٹوکن فری نیں۔ 20 شعبیاں دے ڈاکٹر اتوار نوں بہن گے اوتھے۔ 20 شعبے نیں جیہدے مختلف ڈاکٹر آؤن گے اور اوہ مختلف ڈاکٹر بیٹھن گے اور ہر بیماری دے بندے نوں فری چیک کرن گے، فری دوائی دین گے۔ تو سارے سنگی جنہاں جنہاں نوں کوئی مسئلہ ہووے یا کوئی کسے دے عزیز نوں مسئلہ ہووے، اپنے سجناں تک وی ایہہ خبر پہنچاؤ، اپنے دوستاں تک ایہہ خبر پہنچاؤ کہ ایہہ مسئلہ ہے، ایہہ پرابلم ہے، اوتھے مینوں فلانے نوں، اوہ جیہنوں کوئی مسئلہ پرابلم ہووے، اوہنوں دسو کہ بھئی اوتھے پہنچ۔ کل ٹوکن ملے گا اور اتوار نوں علاج ملے گا۔ تو سارے سنگی کوشش کرو کہ اوتھے اپڑ سکو۔ فری ہے تو ساڈے جٹ آہندے ہوندے نیں، سرکاروں تیل ڈھیوے تے جتی اچ وی پوا لئی دا ہے۔ تو ہن جو فری اچ پیا ڈھیندا ہے، اگاں کنہاں غریباں نوں دس چھڈیا، کسے غریب دا بھلا ہو جائے۔ جے اللہ تہانوں صحت دتی ہے تو اوہ تو مڑ وی چنگا ہے نا۔ اگر تہانوں صحت دتی ہے تے تو اللہ دا شکر کرو۔ تے جے کسے بیمار کول خبر اپڑا سکو تو ضرور دسیا ہے بھئی میاں، ایہہ آپ شبیر بھٹی ہے تے اللہ پاک اوہنوں ایہہ توفیق دتی ہے، بڑا چنگا بچہ ہے، نوجوان ہے تے چنگا آدمی ہے، نیک ہے، اوس ایہہ ذہن اوہدا بنیا، اللہ اس دا ذہن اس طرف مائل کیتا ہے۔ تو بھٹی صاحب جیہڑے نیں، اوہ فری ایہہ علاج دی سہولت دے رہے نیں۔ سارے سنگی اس خبر نوں لوکاں تک فیس بک دے ذریعے، نیٹ دے ذریعے پہنچاؤ۔ بھئی بھٹی دیو جو نیں تے مڑ اگاں کوئی چار بندے اوتھوں دوائی لین گے۔ لہذا اس خبر نوں پھیلاؤ، بندیاں نوں دسو کہ بھائی دوائی فری ہے، چیک اپ فری ہے۔ لاہور توں اچھے ڈاکٹر، میں خود وی ملیا ویسے ڈاکٹرز نوں، اک واری میں وی اوتھے گیا تو میں خود وی ڈاکٹرز نوں ملیا۔ جیہڑے ڈاکٹرز نوں میں ملیا ساں، اوہ تو ماشاءاللہ بڑے اچھے ڈاکٹر سن۔ تو اچھے ڈاکٹر ہون گے، تسی سارے سنگی ضرور اوتھے اپنا چیک اپ کرا لو۔ جنہاں جنہاں دوستاں نوں کوئی مسئلہ ہووے، پرابلم ہووے، کوئی ای سی جی کرانی ہووے، کوئی ہارٹ دا، دل دا چیک اپ کرانا ہووے، اوہ سارے اپنا اوتھوں جا کے ٹیسٹ کرواؤ۔ فری ٹیسٹ نیں، فری علاج ہے، فری چیک اپ ہے، فری گولیاں۔